الكلم طيرا أبابي. مالک مرضی والے ادھرو ہاتھیاں دا لشکر ادھرو اودے ابابیلاں دا لشکر تے میں عرض بیا کرنا مالک بے پرواہ وے مرضی والے اپنی مرضی تے آوے تے پرندیاں کولوں ہاتھیاں نو مروا دے وے مالک جو ہویا رب جو ہویا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. مالك الملك ہر چیز تے قادر کریم ہے میرے ویرو اس دنیا دا مالک نہیں بلکہ اس دن بھی حاکمیت دی ہوے گی مالک آپ ہوے گا جدو اعلان ہوے گا اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لها. جس دن زمین پھٹ جائے گی پہاڑ روئی دی طرح اڑ جان گے ہر کوئی اپنا نام اعمال لے کے اودی عدالت وچ حاضر ہوے گا مولا تو اپنی بندیاں نال معاملہ کی کرے گا. سنو اللہ دا قرآن اللہ نے فرمایا فمن یعمل مثقال ذرۃ خیرا یرا ومن یعمل مثقال ذرۃ شرا یرا. جو کسی نے دنیا تے کیتا ہے رائی برابر خیر کیتا ہے اُدا بدلہ بھی دیاں گا رائی برابر شر کیتا ہے اُدا بدلہ بھی دیاں گا. میری عدالت وچ پورا پورا تولیا جائے گا کسے نال زیادتی نہیں ہوئے گی کسے نال کمی نہیں ہوئے گی. میرے ویرو عدالت اللہ دی حکومت اللہ دی اختیار اللہ دا قبضہ اللہ دا ہوئے گا. اللہ دی عدالت وچ سب نے پیش ہونے سب نے حاضر ہونے. اللہ فرماندا ہے حکومت میری عدالت میری اختیار میرا قبضہ میرا. میری عدالت وچ لینا لگیاں ہون گیاں امیر بھی غریب بھی ادنا بھی آلہ بھی مالک بھی نوکر بھی حاکم بھی محکوم بھی امام بھی مقتدی بھی پیر بھی مرید بھی ہر کوئی میرے دربار وچ پیش ہوئے گا. اور اللہ پوچھے گا سلیمان علم الکل یوم جدو میرے ویرو پوچھیا جائے گا آج مالک کون حاکم کون کوئی جواب نہیں ملے گا. اودی عدالت جو آواز ہے گی سن لو للہ الواحد القہار. اج اللہ واحد القہار دی حکومت ہے اودا اختیار ہے او مالک اللہ تو علاوہ کوئی مالک نہیں. میرے ویرو دی عدالت وچ لینا لگیاں ہون گیاں ماں دی کولوں دور پیو پتر کولوں دور یار یار کولوں نس جائے گا کوئی کسے دا مددگار نہیں ہوے گا. من ذلذی یشفع عندہ الا باذنہ. اللہ تو علاوہ کسے کول حق نہیں ہوے گا مگر او لوگ شفاعت کرن گے بولن گے مدد کرن گے جنہاں نو اللہ حق دے گا اللہ جنہاں نو حق دے گا. ویسے تو میرے بھائیو اللہ نے کئیاں نو حق دتا ہے نیک اولاد میں عرض پیا کرنے بول